بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی ویہڑے ولوں اعجاز رسول اختر کمبوہ تہاڈی خدمت وچ حاضر ہے، نویں شاعری، نواں انداز لے کے۔ پیارے دوستو، میرا چینل وی سبسکرائب کرو، شیئر وی کرو، بیل آئیکن دا بٹن وی دبا دیو۔ بہت شکریہ۔ تو اج دے کلام دا میں آغاز کرنا۔ بخشی ہووے توفیق رب سجدیاں دی، ہو ونجن قضا تے دکھ لگدا اے۔ بخشی ہووے توفیق رب سجدیاں دی، ہو ونجن قضا تے دکھ لگدا اے۔ رحمت وسدی گھر ہووے، پلو باہر وچھائیے دکھ لگدا اے۔ پالے ہوون رت دے دے کے، چھاں ہور ہنڈائے دکھ لگدا اے۔ ہووے اعجاز طاقت سجن خریدن دی، لہہ ہور ونجن دکھ لگدا اے۔ بندے کیوں بھل ویندن اوقات اپنی، ککھاں نال وی کم پائے ویندن۔ بندے کیوں بھل ویندن اوقات اپنی، ککھاں نال وی کم پائے ویندن۔ دیوے بالے ہوئے کم آؤندن، جداں بخت دے سورج لہہ ویندن۔ تے اعجاز ڈولدی ویکھ کے بختاں دی بیڑی، سائے جے سجن لہہ ویندن۔ بھاویں تخت ہووے ہوا وچ اڑدا، بٹھی اگوں آن کے بہہ ویندن۔ بھاویں تخت ہووے ہوا وچ اڑدا، بٹھی اگوں آن کے بہہ ویندن۔ تے عرض کیتی ہے، کوئی کہیں دے نال مخلص نہیں، سارے مطلب دے یار ہوندن۔ کوئی کہیں دے نال مخلص نہیں، سارے مطلب دے یار ہوندن۔ ہووے بخت ہر کوئی بانہہ بیلی، کھلے چار چفیر یار ہوندن۔ اعجاز جداں لگدن پھیر نصیباں نوں، مڑ دسن دے بس دو چار ہوندن۔ جداں روح پرواز کر ونجے، کڈھن نوں لگدے ڈھیر تیار ہوندن۔ جداں روح پرواز کر ونجے، کڈھن نوں لگدے ڈھیر تیار ہوندن۔ عرض کیتی ہے، کدی راز ہاسے سجناں دے، اج شکلاں وی یاد نہ رہیاں۔ کدی راز ہاسے سجناں دے، اج شکلاں وی یاد نہ رہیاں۔ ہک بئے توں انج پھٹے، اکا سنگتاں یاد نہ رہیاں۔ ٹردیاں واری ہتھ رج رج چمنے، ٹردیاں واری ہتھ رج رج چمنے، او رسماں یاد نہ رہیاں۔ اعجاز راہ تکدیاں تکدیاں پوہ پھٹ ونجنی، او تانگھاں یاد نہ رہیاں۔ اعجاز راہ تکدیاں تکدیاں پوہ پھٹ ونجنی، او تانگھاں یاد نہ رہیاں۔ تے آخری دوہڑا عرض کیتا ہے، ایویں ہتھ کسے دے ہتھ نہ دیویں، ہے نی لوگ مریندے ہتھ۔ ایویں ہتھ کسے دے ہتھ نہ دیویں، ہے نی لوگ مریندے ہتھ۔ جداں ہتھ کسے دا جھل بیٹھوں، مڑ ملدا راہسیں ہتھ۔ تے غیر دے ہتھ تے بہہ بہہ کے تیرے یار پٹی گئے ہتھ۔ اج اعجاز بنھن ہتھ تینوں، وت کہیں نوں بنھنے ہتھ۔ اج اعجاز بنھن ہتھ تینوں، وت کہیں نوں بنھنے ہتھ۔ والسلام۔